کون؟ ابو جہل، ادا نا عمر ابن ہشام، او چا دے یا عمر فاروق چا دے۔ اللہ دے پاک پیغمبر نے راتی دعا کی تھی، اللہ دا کرنا ویک اگلے دہاڑے ابو جہل نے ساریاں نو کٹھا کیتا ہے، ساریاں نو کٹھا کر کے میٹنگ بلائیے۔ اس میٹنگ دے اندر ساری اس پبلک نو نہ قریشیاں نو اللہ دے پاک باز پیغمبر محمد الرسول اللہ دے خلاف خوب بھڑکایا ہے، خوب برانگیختہ کیتا ہے، خوب بھڑکایا ہے تے خوب انہاں دے اندر سپرٹ بھرن دی کوشش کیتی ہے۔ اللہ دا کمال تویک، اللہ دے پیغمبر نے جنہ دو بندیاں دے واسطے دعا کی تھی، ایک انہاں دے وچوں میٹنگ سڈی کھلوتا ہے اللہ دے پیغمبر دے خلاف، بڑی زوردار تقریر کی تھی ابو جہل نے، عمر ابن ہشام نے۔ وقت اس دی تقریر دا اس پورے بھرے مجمع دے اندر قریشیاں دے اندر سب تو زیادہ جدے اتے اثر ہویا ہے وہ عمر ابن خطاب تے ہویا ہے۔ اللہ دے پیغمبر نے دعا کی تھی جو اللہ انہاں دوئی چو ایک دے، ایک تقریر کردہ ہے اللہ دے پیغمبر دے خلاف۔ دعا او ہے کہ سب تو زیادہ دی تقریر دا اثر اسے دے اتے ہویا ہے، تاں جو حضرت عمر اٹھیندہ ہے تلوار چاہتی ہے تے ٹر پیا ہے، جو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو شہید کرنا ہے، قتل کر دے ساج جتھے محمد الرسول اللہ مل گئے۔ گلیاں دے اندر دیوانہ وار ودا پھردا ہے، تلوار ننگی کی تھی ودا ہے، اللہ دے پیغمبر دی تلاش دے اندر ودا ہے۔ کر دیاں اللہ دا کرنا ہوندا ہے۔ اللہ نے کمال کر دیتا ہے، یا تا اللہ دے پاک پیغمبر دے قتل واسطے نکتا ہے، یا نکل دیاں جڑے ویلے اگاں لوگاں دیاں گلاں سندا گئے تے لوگ گل کر دے گئے جو خیر عمر تلوار کڈھی ودائیں کہ دے واسطے کڈھی ودائیں، وہ ادا ایک بندہ ہے جائیں نبوت دا دعویٰ کیتا ہوا ہے، محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قتل کرنا ہے، اس واسطے تلوار ننگی کی تھی ودا۔ اگو جڑے ویلے جواب ملدا ہے وہ بھلے مانے سا کیوں اللہ دے پاک پیغمبر نے تا دعوت دیتی ہے، اللہ دے قرآن والی دعوت دیتی ہے، جیڑی پیغام جو اللہ نے اپنے پیغمبر نو دیتا ہے، اللہ دے پاک باز پیغمبر نے تا اوہ قرآن کتاب اللہ قرآن پاک کلام اللہ پڑھ کے لوگاں نو سنایا ہے، اپنی تا کئی گل کیتی کوئی نہیں تے تو قتل واسطے نکلیا ودائیں اللہ دا بندہ گل دا اختصار کر رہی ہیں تاں جو پتہ لگا ہے اللہ دے پاک پیغمبر تشریف فرمائیں، صحابہ کرام بھی تشریف فرمائیں، لوگاں ڈٹھا ہے فاروق اعظم پہ آندا ہے، اس ویلے تو عمر ہاں بعد کیا بڑھیا عمر فاروق بڑھیا ہے، جنوں اللہ دے پیغمبر نے فرمایا انت الفاروق، او عمر فاروق آندہ پیا ہے تلواری چاہی ودا ہے۔ جس عمر فاروق نو اللہ دے پاک پیغمبر نے فرمایا انت لسان من اللہ، یہ بھی توجہ لوگاں ڈٹھا ہے بھج دے اللہ دے پاک پیغمبر دے کول آ گئے، اے اللہ دے پاک پیغمبر جی عمر ابن خطاب پہ آندا ہے تے تلوار بھی چاہی ودا ہے، ابتدائی زمانہ ہے، اس ویلے بڑی مخالفت اللہ دے پاک پیغمبر دی، جڑے ویلے اللہ دے پیغمبر نو ایک گل کیتی گئی ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا آون دے عمر نو، عمر دا رستہ نہ پہ رکا ہے، عمر ابن خطاب نو آون دیو، دعا جو منگی ہے اللہ دے پیغمبر تے باقی مار کے نو تا پتا کوئی نہ ہا، تو دعا دا ثمرہ بن کے بھی آندا ہے، اس وجہ واسطے اللہ دے پیغمبر نے فرمایا آون دیو۔ حضرت عمر آ گئے، اللہ دے پیغمبر دے قدمہ دے اندر گر گئے،
کلمہ پڑھیا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ. کلمہ پڑھ کے حضرت فاروق اعظم مسلمان ہو گیا ہے، ایماندار ہو گیا ہے. جڑے ویلے حضرت عمر فاروق نے آ کے کلمہ چا پڑھیا ہے، اسلام دا دعویٰ چا کیتا ہے، تے اس ویلے اعلان کیتا ہے جو ہونی ہے لوگ چھک کے اللہ دی عبادت کائی نہیں ہونی بلکہ اللہ دے پاک پیغمبر جی ہون اج تو بعد کھلے عام اللہ دی توحید دا دعوت دا اعلان ہونا چاہیے تے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو اس ویلے حضرت فاروق اعظم آدا ہے جو ہون اللہ دی توحید دیاں صداواں لگے نا بیت اللہ دی چھت دے اتے کھلو کے لگڑیاں چاہی دیاں. کوئی شاہ سمجھ آئی کہ نہیں؟ اے او فاروق اعظم ہے، ایویں تا نہیں فرمایا اللہ دے پیغمبر نے انت الفاروق، ایویں تا نہیں فرمایا انت لسان من اللہ، ایویں تا اللہ دے پاک پیغمبر نہ فرما دے آن او عمرہ ذرا ٹھہریا تا کر، رکیا تا کر، تھوڑا جیاں صبر تا کر، تو زمین تے بلیندا ہے تو اللہ قرآن نازل کر دیندا ہے انت لسان من اللہ. جڑے ویلے اسلام دے اندر آیا ہے اللہ نے اسلام نو عزت دے دیتی، اسلام نو اللہ نے پوری قوت طاقت پورا غلبہ دے دیتا ہے حضرت عمر دے ذریعے نال. کوئی توجہ ہے کہ کوئی نہ مار کا کیڑا کیڑا واقعہ بیان کیتا ونجے، وقت بالکل مختصر ہے، اللہ تو انہوں ہدایت دے گئے. میرے خیال پچھلا جمعہ والا آپریشن حالی کارگر ثابت نہیں پیا ہوں، اجا مزید ضرورت ہے میرے خیال. ہاں اللہ انہوں ہدایت دے گئے، آمین تا آکھو اللہ اللہ. لیکن یہ خیال کرائے انہاں دا اثر تو ہوتے نہ ہوئے، تسا قرآن دا اثر گنو. جڑے ایڈے کوئی سخت پتھر دل ہوئے ودن انہاں دا اثر تو ہوتے نہیں ہونا چاہیے، تو سا قرآن والے پاسے توجہ کرو. اللہ تو انہوں مینو قرآن پاک دے اتے صحیح عمل دی توفیق دے. حضرت عمر فاروق تا اوئے دین دے اندر جدا آندا ہے، اسلام دے اندر جدا آندا ہے، ایڈا اسلام دے اندر غیرت مند تے جرت مند جنگ لگی کھلوتی ہے احد والی. کیڑی جنگ؟ جنگ احد لگی کھلوتی ہے، بڑی گھمسان دی جنگ لگی ہے جس کے اندر مشرکین نے خود اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نو زخمی کر دیتا ہے. اللہ دے پاک پیغمبر نے لوہے دا خود پایا ہویا ہے، او اسباب ما تحت الاسباب بچاؤ واسطے او لوہے دا خود جیڑا ہے ایک کافر نے پتھر چا کے جو ماریا ہے او دیاں کڑیاں ٹوٹیاں تے اللہ دے پاک پیغمبر دے سر مبارک دے اندر بھی گھس گئے تے ادو دند مبارک بھی اللہ دے پاک پیغمبر دا ایک شہید ہو گیا ہے. اللہ دے پاک پیغمبر غشی کھا کے گر گئے. صحابہ کرام نے اللہ دے پیغمبر نو چاہتا ہے وان کے گھاٹی دے اندر بلایا ہے، اللہ دے پاک پیغمبر دا علاج معالجات تیمارداری کر رہی ہیں. اللہ دے پاک پیغمبر دی خدمت واسطے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بھی اتھے موجود، صحابہ کرام موجود، حضرت فاروق اعظم موجود. جیڑے ویلے منظر بنی ہے ادو شیطان آواز لائیے ان محمدن قد قتلا کہ محمد الرسول اللہ شہید ہو گئے. شیطان آواز لائیے اللہ دے پاک پیغمبر قتل ہو گئے، شہید ہو گئے. مار کے دے حوصلے پستوں وہاں لگ گئے. جڑے ویلے انہاں ڈٹھا ہے ابو سفیان اس ویلے حالت کفر دے اندر ہے، اسلام وچ آیا کائی نہیں. اس ویلے دی گل ہے پہاڑ دے اتے چوٹی دے اتے چڑھ آندا ہے، چڑھ دے اتے آ کے اعلان کردا ہے تے سوال کردا ہے این محمد صلی اللہ محمد الرسول اللہ کتھے؟ اللہ دے پاک پیغمبر اس بیماری دے عالم زخمہ دی حالت دے اندر موجود. یہ اسے آواز لائیے نال حضرت عمر فاروق بیٹھا ہے، جلدی جلدی انہیں اٹھن دی کوشش کرتا ہے.
اللہ دے پیغمبر نے فرمایا محلن محلن، رک ون ٹھہر ون، او عمر فاروقا اے میری ذات تے حملہ پیا کردا ہے تے میں اتھاں تو آکو اپنی ذات واسطے لڑاون واسطے کائی نہیں کھینا آیا، میں جے اتھے تو کھینا آیا اللہ دی توحید واسطے گھرنا یا الہ کلمت اللہ واسطے گھرنا یا میری ذات تے پہ حملہ کردا ہے، لہذا جواب کوئی نہیں دیونا، ٹھہر وائیں۔ حضرت عمر بہ گئے، جڑے ویلے اسے آواز دیتی ہے تے اگو جواب کوئی نہیں ملیا، وات اگو اس دوجی گل کیتی ہے، او گل وات کوئی نہیں دہرائی، اگو سا کیا آئینا ابن ابی قحافہ، ابو قحافہ کتھا ہے؟ یعنی حضرت ابو بکر صدیق کتھے؟ حضرت عمر وقت اٹھن لگے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ٹھہر جا عمر، ٹھہر تا صحیح ذرا، یا رسول اللہ او جو بار بار گل کھلا کریندا ہے کیا انہوں جواب نہ دیتا ونجے؟ نہیں اللہ دے پیغمبر نے فرمایا جڑے ویلے جواب دیون دا موقع آونا ہے میں آپ تینوں دسے سا جو اینو جواب دیونا ہے، جواب دیونا ہے تے چنگا ٹکا کے دیونا ہے، مگر فی الحال ٹھہر جا، رک جا۔ حضرت فاروق اعظم بہ گئے، اس تریجی گل کی تھی تے واکھن لگا ہے اینا ابن خطاب، عمر ابن خطاب کی تھا اینا عمر؟ حضرت عمر وقت اللہ دے پیغمبر نے فرمایا اے عمرہ تیری ذات تے حملہ پیا کردا ہے، تیری ذات دے لڑاون واسطے تے میں ایتھے کوئی نہیں کھینا آیا، ٹھہر ون رک ون۔ جڑے ویلے ترائے گلاں کیتیاں ابو سفیان نے تے اگو جواب کائی نہیں ملیا، اس نو پتہ لگ گیا ہے، اس محسوس کیتا ہے جو محمد رسول اللہ بھی شہید ہو گئے، حضرت ابو بکر بھی شہید ہو گئے، حضرت عمر فاروق بھی شہید ہو گئے۔ اس وقت پہاڑ دی چوٹی دے اتے چڑیا کھلوتا ہے تے اتھے کھلو کے نعرہ مارتے آکھن لگا ہے اعلو غبل اعلو غبل اعلو غبل، غبل زندہ آباد، حبل نے ساری نصرت کیتی ہے، سارے معبود حبل نے جیدی وجہ کو وہ جنگ دے اندر کامیاب ہو گئے تے مار کا شکست کھا گئے۔ ہون جڑے ویلے اس نعرہ ماری ہے تے آدھا اعلو حبل اعلو حبل۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا عمرہ ہون جن دیر کیوں پیا کریں دیں، ہون اٹھی تے جلدی اٹھی کے انہوں جواب دے۔ کئی توجہ ہے مارکا نیندر تا نہیں آندی بھئی کچھ بندیاں نو جی ہوں تساں نیندر کرن دی کوشش کیتی تا اللہ خیر کر دی میں پکھے یکے بند کروا لیتا اے ذہن وچ رکھو و تساں دا ہکو جے اللہ مالک ہے، توجہ ہے نا۔ جڑے ویلے اس آکھیا ہے اعلو حبل، اللہ دے پیغمبر نے فرمایا اٹھیو عمر ابن خطابہ، پوری قوت تے پوری جرت تے بہادری نال جواب دے میں تاں جو حضرت عمر اٹھی کھلوتا ہے، او پہاڑ دی چوٹی تے کھلوتا ہے، اے وچے کھاٹی دے اندر کھلوتا ہے، اے تلے کھلوتا ہے تے وہ اتو کھلوتا ہے۔ حضرت عمر اٹھی کے جواب دیتا ہے تے کہ آکھے اللہ اعلی و اجل، کوئی شاہ سمجھ آئی کہ نہیں؟ اللہ اعلی و اجل، اللہ سب تو وڈا ہے، سب تو برگزیدہ ہے، سب تو آلہ ہے۔ اتھے حبل شبل اوراں دی دال کوئی نہیں گل دی، حبل دی اتھے کوئی گل نہیں چل دی، ساڑے نال تا اللہ پاک ہے تے او سب تو آلہ ہے تے سب تو اچھا ہے۔ اللہ اعلی و اجل، اے نعرہ ماریا ہے حضرت فاروق اعظم نے، جڑ ویلے نعرہ ماریا ہے وات اس تو بعد اس حبل دا وطنا نہیں گیدھا، وط دوجھے نمبر تے آکھن لگا ہے لنا عزا ولا عزا لکم، ساڑے نال عزا فقیر نہیں ہے، اے عزا جنہوں نے معبود بنایا ہویا، اے فقیر نہیں جننی ہے، اس نے معبود بنایا ہویا، لنا عزا ولا عزا لکم۔ جڑے ویلے اسے گل کیتی ہے اس ویلے اللہ دے پاک پیغمبر نے فرمایا دے جواب عمر فاروقہ،
دیر کیوں پیا کردا ہے؟ حضرت عمر فاروق اٹھی کھلوتا ہے تے جواب دے کے آدا ہے اللہ مولانا ولا مولا لکم، ساڈا مولا تے داتا کون ہے؟ بولو ساڈا مولا کون ہے؟ اللہ پاک اللہ مولانا ولا مولا لکم۔ تے جے تک تساں کفر تے شرک دی حالت دے اندر کھلوتے ہو، تہاڈی نصرت اللہ نے کوئی نہیں کرنی، اللہ نے ساڈی نصرت کرنی ہے، تہاڈی کوئی نہیں کرنی۔ جڑے ویلے حضرت عمر نے جواب دیتا ہے پرت کے وقت تو سے گل کوئی نہیں کیتی تے اے تا ایہو جیاں جواب جو کہ حضرت عمر نے دیتا کہ جس دی تائید خود اللہ دا قرآن پیا کردا ہے۔ اللہ نے قرآن مقدس دے اندر اس واسطے فرما دیتا ہے ذالک بان اللہ مولا الذین آمنوا وان الکافرین لا مولا لہم۔ اللہ پاک فرماندے ہیں پکی گل ہی وے عمر کا، ایمانداراں دا مولا کون ہے؟ ذالک بان اللہ مولا الذین آمنوا، اللہ کار ساز ایمان والیاں دے نال تے کافراں نال اللہ دی نصرت کئی نہیں۔ اس نو وت جواب کوئی نہیں آیا، اگلی گل کردا ہے تے آدا ہے یوم بیوم بدر، مارکاج کھاتا برابر ہو گیا ہی وے جنگ بدر والا، اتھے تساں جیت گئے تے اتھے اساں جیت گئے، او دے اندر ساڈے بندے ماریے گئے تے اے دے اندر تواڈے ماریے گئے، قتلانا و قتلاکم سواء، برابر جویں اتھے ساڈے ماریے گئے اتھے تواڈے ماریے گئے۔ حضرت عمر اٹھی کھلوتا تے آدا نہیں نہیں انج دی گل کوئی نہیں، بدر دا مارکا تا وڈا کمال دا مارکا لگا ہے، بدر دے مارکے دے اندر تا کفر دی پوری کمر نو اللہ نے توڑ کے رکھ دیتا تے پاش پاش کر دیتا۔ باقی رہی اگلی گل جڑے ساڈے شہید ہو گئے تے جڑے تواڈے فنار ہو گئے، اے برابر کیویں ہو سکدے ہیں؟ کیونکہ جداں گل لے ہے قتلاکم فی النار و قتلانا فی الجنہ، جڑے تواڈے قتل ہو گئے او تے لگے گئے سدھے جہنم دے اندر، تے جڑے ساڈے شہید ہو گئے او کدے گئے فی الجنہ، لہذا برابر کیویں؟ سمجھ آئی کہ نہیں؟ بس اگو جواب آیا کوئی نہیں، تو گل میں کر رہی ہوں کہ حضرت عمر فاروق او جرت تے بہادری دا پہاڑ ہے کہ کافر دے نال اکھ وچ اکھ پا کے ہر گل دا جواب دیتا ہے۔ کس کس موقع دی گل کیتی ونجے، دو بندیاں دے درمیان لڑائی ہو گئی ہے، اختلاف ہو گیا ہے، اللہ دے پاک پیغمبر دے کول آ گئے، ایک یہودی ہے تے ایک مسلمان ہے، فیصلہ اللہ دے پیغمبر کو کروایا ہے، اللہ دے پیغمبر نے فیصلہ منافق جڑا ہے یہودی او دے حق دے اندر چا دیتا ہے، جڑے ویلے پیچھا ہٹن تے مڑن، اس ویلے جڑا دعا مسلمان سڈاون والا آئی او چہما گویا کرن لگ گیا، یار اللہ دے پاک پیغمبر نے غور نال گل کائی نہیں سنی تے اللہ دے پیغمبر نو گل سمجھ کائی نہیں آئی، چلو فیصلہ تا اللہ دے پیغمبر نے دے دیتا ہے، جلدی میں حضرت عمر کو مزید تائید کروائی جلوا، اس یہودی آکھیا چنگا ٹھیک ہے خیر ہے کائی گل نہیں، کیونکہ یہودی نو پتہ ہے اس گل دا کہ جیڑا فیصلہ محمد رسول اللہ نے دے دیتا ہے قیامت تک قائم ہو سکتی ہے، کدے محمد رسول اللہ دے کیتے ہوئے فیصلے نو عمر فاروق بدل کوئی نہیں سکتا، اس وقت دھڑلے نال آ گیا چنگا ٹھیک ہے چل دے ہیں حضرت فاروق اعظم دے کول، دروازے تے دستک دیتی ہے، حضرت عمر فاروق باہر آ گئے، جی کے معاملہ ہے جناب جی کوئی فیصلہ کراونا ہے، جڑے ویلے گل سنائیے نال یہودی نے آکھ دیتا جناب فیصلہ تا ہو چکا ہے، وقت کے مسئلہ ہے، آکھے میں کو تا کوئی اعتراض کوئی نہیں، تواڈے مسلمان نے آکھیا جو عمر کولو تائید کرائی جلائیں، اچھا فیصلہ کے دے کولو کرایا ہے، فیصلہ اللہ دے پاک پیغمبر نے کر دیتا ہے، کہ دے حق دے اندر کر دیتا ہے، اس تا یہودی دے حق دے اندر فیصلہ اللہ دے پاک پیغمبر نے دے دیتا ہے، او یہودی آوات تے کو کوئی اعتراض نہیں جی، میں کو تا کوئی اعتراض نہیں، اعتراض تا
مسلمان نے کیتا ہے اچھا روئی دا کما ذرا میں ٹھہرو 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 جلدی نہ کرائے میں گھروں ہو کے آندا تے تہاڈا فیصلہ جڑا ہے کریندا ذرا اتھیں روائے ٹھہریے روائے کدیں ونجن دی کوشش نہ کرائے تے جو اندر لگے گئے اندروں ون کے تلوار چاہیے تلوار نیام تو بہر کڈھیے لہرا کے ننگی تلوار کر کے حضرت عمر دروازے تو بہر آ گئے بہر آ کے پوچھیا ہے او یہودن دے پوترا ہے تے کو کوئی اعتراض نہیں جی میں کو تک کوئی اعتراض کوئی نہیں اور تو اجڑا مسلمان کھلوتا ہی حضرت عمر فاروق نے اللہ دا نام گھن کے رکھیے تلوار دی گردن دے اندر تے گردن تن نالو جدا کر دیتی تے نال فرمایا ہا قضا اقضی علی من لم یرض بقضاء اللہ و بقضاء رسولہ ایہو فیصلہ عمر دی تلوار دا جیڑا محمد رسول اللہ دے فیصلے تے محمد رسول اللہ دے فیصلے نو جیڑا نہیں مندا دعا کوئی فیصلہ کوئی نہیں ایہو فیصلہ جو اللہ دی دھرتی دے ہوتے اور رہن دے دادا کائی نہیں آئے ونجو یہ فیصلہ ہے پورا شور مچ گیا ہے جو حضرت عمر نے تو ایک مسلمان کلمہ گونوں قتل کر دیتا ہے منافق سارے کٹھے ہو گئے تے بالکل شور برپا کر دیتا ہے مدینے دے اندر اللہ دے پاک پیغمبر دی عدالت دے اندر مقدمہ دائر کر دیتا ہے حضرت عمر دے خلاف تاں جو پتہ لگ گئے اللہ دے پاک پیغمبر بھی جڑے ویلے گل سنیے تا حیران ہو گئے حکم دیتا ہے سدا عمر نو آوے جواب دعویٰ اپنا پیش کرے حضرت عمر ٹر پے جڑے ویلے پہنچ گئے عدالت عالیہ دے اندر اللہ دے پاک پیغمبر نے پوچھنا کیتا ہے حضرت عمر نے اجن جواب دیتا کوئی نہیں اللہ نے عرشاں تو قرآن نازل کر کے حضرت عمر دی تائید تصدیق کر دیتی اللہ نے فرمایا جبریل جلدی کر دیر نہ کر جلدی کر قرآن آ گیا ہے عمر جن بولیا کوئی نہیں اتو قرآن آ گیا ہے اللہ پاک فرماندن فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ اللہ توجہ ہے مارکا مسئلہ سمجھ آتا بھی ہے حضرت عمر فاروق دی شان اور منقبت تا دیکھو مقام تا دیکھو کیڑیاں قربانیاں دیتی انتے دین اسلام دی خاطر کتنا جرت تے غیرت تا مظاہرہ کیتا ہے مگر کمال ہے پھر بھی لوگ حضرت عمر فاروق نو بک بک کر دیں جیڑا حضرت عمر فاروق نو بھونکے وہ مسلمان ہو سکتا ہے دسو بھلا ایمان نہ حضرت عمر فاروق دے اتے جڑا بک بک کرے محمد الرسول اللہ دے ادنا تو ادنا صحابی دے اتے بھی کوئی تنقید کرن والا مسلمان نہیں ہو سکتا یہ تہاڈا ایمان ہے کہ کوئی اللہ اللہ تیرے میرے ملک کے پاکستان دی فوج ہے نا فوج دے کدی مخالف تو نہیں وے تساں افواج پاکستان ہے نا فوج سادے ملک دی فوج یا کہیں ملک دی جڑی فوج ہے اس دے اتے عوام رعایا نو تنقید کرن دی اجازت ہے بولو شاباش وہ بولو تو صحیح کوئی بمب نہیں بھی اٹھاندا تواڈے اتے جواب تا دیو مسئلے دا کہیں ملک دی فوج دے اتے تنقید کرن دی عوام تے رعایا نو اجازت ہے کوئی کرے تو وقت نتیجہ چاہ گنسی کر کے ویکھے کہ کیویں تنقید کریں دی ہے ہاں وہ کمال تا اے ہے انسانیت اتنا گر گئی کہ ملک تے ریاست دی فوج دے اتے کوئی تنقید کرے تے لتھا کوئی نہ ونجے تے جیڑا بے غیرت بے حیا قسم دا کوئی ہو جیاں ہووے جیڑا اللہ پاک دی فوج تے تنقید کرے تے اس دے اندر ایمان باقی رہ سکدا خدا دی فوج تے تنقید کرے اللہ نے نہیں فرمایا اولئک حزب اللہ میرا پیغمبر ساتھی تے صحابی تیرے سنگت تے صحبت تے تیری ہے مگر فوج میں اللہ دی ہے تے جیڑا تنقید کرے خدا دی فوج تے وہ پرلے درجے دا کافر تا ہو سکتا ہے مگر وہ دے پلے ایمان باقی
چہ جائے کہ کوئی تنقید کرے حضرت عمر فاروق تے وہ کیویں مسلمان ہو سکتا ہے جس بھی فرقے تے طبقے دے نال تعلق رکھنا لائے جے اللہ دے پیغمبر دے کہیں صحابی تے اس کی تھی تنقید تا اس دی زبان کتے نالوں ہی گندی ہو سکتی ہے مگر اس دی زبان دے اندر ایمان تے اسلام باقی نہیں رہتا۔ اس واسطے تو بھی کچھ غیرت کر یہو جہے قسم دے بے غیرت تے بے حیا قسم دے لوگاں دے کولوں تنقید سن کے برداشت نہ کیتا کر وگرنہ تیرے پلے کائی شے نہیں رہندی۔ محمد الرسول اللہ دی سنگت تے صحبت صحابہ کرام دا درجہ کوئی ایویں نہیں کہ جیڑا کوئی اٹھی کے آوے وہ تنقید شروع کر دے ہج نہیں ہو سکتا۔ صحابہ تنقید تو پاک ہے، کوئی شے سمجھ آئی کہ نہیں؟ جنہاں دے بارے اللہ فرماوے کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، جنہاں دے بارے اللہ فرمائے ان آمنوا بمثل ما آمنتم بہ فقد اہتدوا، جنہاں دے ایمان نو معیار بنا کے اللہ فرماوے آمنوا کما آمن الناس، کہ کوئی جاہل اٹھی کے تے ترکیب انہاں دے شروع کرے اس کا ایمان کیویں باقی رہ سکتا ہے؟ توجہ کر اللہ اللہ لوگ تنقید کر دن کوئی اپنی گلاں وچوں کٹ کے معاذ اللہ حضرت عمر نو بھی لوگ بدعتی آدن جنہاں نو تساں آدھے ہو بڑے چنگے ہیں نا اہل حدیث سڈاون والے اے آدن حضرت عمر دی بدعت ہے 20 تراویح والی اور ایمان نال دس توجہ کرتے ایمان نال دس فیصلہ کر کے میں ایک حقائق دے اتے مبنی گل تانوں کر رہی ہاں یہ نہیں کہ یہ جوش دے اندر آ کے گل کر رہی ہاں نہیں الحمدللہ ہوش نال گل کر رہی ہاں جس دا ذہن تے دماغ تے جس دی سوچ تے خیال اے ہوئے جو معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ باشد کہ حضرت عمر بدعتی ہے وہ آپ کون بن سی جیڑا حضرت عمر دے بارے یہ سوچ رکھے کہ وہ بدعتی تے وہ آپ کون بن سی تے جیڑا انہاں نو چنگا سمجھ کے آخر نمازاں تے جمعے میں انہاں دے پیچھے پڑھنا اللہ ہدایت دے ہوں نہ لواں میں تو تمہیں تکلیف ہو سی علی پور شہر جتھے انہاں دا مرکز ہے اہل حدیث سڈاؤن والے حالانکہ یہ حدیث کو منیندے نہیں یہ حدیث تے منکرن یہ کہڑا طریقہ ہے کہ جیڑی حدیث اپنے مطلب تے مقصد دی ہوئے اس نو منو تے باقی دا انکار کر دو اتھو دا ایک سرکردہ بندہ اس بھرے مجمع دے اندر آکھیا ہے کہ وہ 20 تراویح دے پیچھے تسا لگے ہوئے ہو یہ تو حضرت عمر دی بدعت ہے دھر لعنت پھٹے منہ تیرا نام مراد تو دنیا دے اندر لوگاں تے عوام دے اندر اے رخ دیندا ہے کہ معاذ اللہ حضرت عمر بدعتی تے جے حضرت عمر نے بدعت شروع کی تھی تو وہ تو پیچھے کے بچدا ہے تو لہذا کم از کم اپنی غیرت ایمانی نو تھوڑا جہاں جگہ یہ جے تیرے خیر خواہ نہیں ہو سکتے تو اپنا خیر خواہ اس نو بنا جڑا قرآن دا بھی پابند تے جڑا حدیث دا بھی پابند تے محمد الرسول اللہ دے صحابہ دا بھی جڑا سچا عاشق ہوئے جب تک دل دے اندر عشق صحابہ نہیں جب تک دل دے اندر عظمت صحابہ دا تقدس نہیں کدے بھی بندہ مسلمان نہیں ہو سکتا کوئی شے سمجھ آئی کہ نہیں اللہ اللہ صحابہ دے معاملے دے بارے ساڈے کولو کوئی گل بالکل برداشت نہیں ہو سکتی اس واسطے جیڑا کرے سی انشاءاللہ جب تک جان دے اندر جان ہے جب تک جان دے اندر خون دا آخری قطرہ کیوں موجود نہیں اس وقت تک وہ خون دا ایک آخری قطرہ بھی دیون واسطے تیار ہے مگر عظمت صحابہ تے کوئی بک بک کرے تے برداشت کرو یہ نہیں ہو سکتا کوئی منے تے بھاویں نہ منے کوئی منے تو اس دی مرضی کوئی نہ منے تو جتھا مرضی آوے ون تے سر بنے مگر گل قرآن تے حدیث دی ای ہے آ ویکھ لے ہن
اجن حضرت عمر بولیے نہیں تے تو اللہ دا قرآن آ گیا ہے. اللہ فرماتے ہیں میرا پیغمبر فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. میرا پیغمبر میں کو تیرے رب ہون دی قسم ہے، قسم چاہ کے میں اللہ پاک اعلان کر رہی ہوں لا یؤمنون حتی یحکموک. میرا پیغمبر قطعاً ایماندار کوئی نہیں ہو سکتے جدا توڑی تے کو میرا پیغمبر پورا حکم تے فیصل تے قاضی تے جج قاضی القضات جدا تے کو نہ منن میرا پیغمبر لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. جیڑا بھی کوئی نہ دے اندر جھگڑا تے اختلاف ہوئیں جب تک اس جھگڑے تے اختلاف دے اندر میرا پیغمبر فیصل تے کو کوئی نہ منے سن تو اس وقت تک ایماندار کئی نہیں ہو سکتے. اور جدہ تو فیصلہ دے دیتا ہے اے وقت کی ہیں جیاں چہمہ گویاں کر رہی ہیں وقت کیڑے فیصلے وجہ کر رہے ہیں فیصلہ تو تین دے دیتا ہے میرا پیغمبر تے قانون ہے. جدہ تو فیصلہ چاہ دے میں اللہ فرمان دے لا یجدو فی انفسہم حرجا مما قضیتا ول تیرے دیتے ہوئے فیصلے دے بعد دل دے اندر کہیں قسم دی کوئی تنگی نہیں ہونی چاہیے دی میرا پیغمبر بلکہ تیرے فیصلے نو یسلمو تسلیما. دل و جان نال سر اکھاں دے اوتے رکھ کے جب تک قبول تے تسلیم نہ کرے سن میرا پیغمبر اس وقت تک انہاں دے اندر ایمان کا ہی نہیں آ سکدا. عمر نے ٹھیک فیصلہ دیتا ہے، سچ دا فیصلہ دیتا ہے، حق دا فیصلہ دیتا ہے، لہذا قرآن پاک نے ثابت کر دیتا ہے جیڑا محمد رسول اللہ دے فیصلے نو کوئی نہیں مندا انہوں دنیا دے اوتے جیون دا حق کوئی نہیں ہے. جیڑا صحابہ دے فیصلے دے اوتے بک بک کردا ہے انہوں دنیا دے اوتے جیون دا حق کوئی نہیں ہے. لہذا قرآن پاک نے ثابت کر دیتا ہے فیصلہ محمد رسول اللہ دا بھی سچا ہے، فیصلہ حضرت عمر فاروق دا بھی سچا ہے، محمد رسول اللہ دا قانون بھی سچا ہے، محمد رسول اللہ دے یاراں دا قانون بھی سچا تے پکا ہے. ایک ہے کوئی نہ توجہ کرائے. حضرت عمر فاروق تا اوئے او بک بک کرن والے آ بے حیا کہندا ذرا قرآن تا پڑھ ذرا حدیث تا پڑھ تے کو پتہ لگے عمر فاروق تا اوئے اللہ دے پاک پیغمبر دے بارے تھوڑی جئی کوئی گل بھی چکرے تا تلوار کٹ گھندا جو اللہ دے پاک پیغمبر جی بس اجازت دے ہوتے میں دی گردن اڑا دیواں جو اس گل کیتی کیوں ہے انج طرح دی گل تواڈے سامنے تو اس حضرت عمر فاروق دے بارے بک بک کریں تے تو آکھے میرا ایمان بھی باقی رہ ونجے. فاروق اعظم تا اوئے کہ جڑے ویلے خلیفہ بنیا ہے یہ بھی گل ہو ونجے نا تھوڑی جی خلیفہ بنیا ہے پہلا خطبہ دیتا ہے جڑے ویلے محمد الرسول اللہ دے ممبر دے اتے چڑیا کھلوتا ہے فاروق اعظم تے ممبر دے اتے کھلو کے حضرت فاروق اعظم نے اعلان کیتا ہے او مارکا گل سن لو کیا کوئی ایہو جیاں بندہ تواڈے وچوں ہے کہ جیڑا کہیں ویلے میرے اندر کہیں قسم دا کوئی ٹیڑھا پن پاوے تے وہ سدھا کر چھوڑے میں بھی بندہ میں بھی انسان میں بھی بشر میں بھی بنی بشر میں بھی نوع بشر تے انساناں دے وچوں آؤ یار اے بہت وڈی ذمہ داری تے بہت وڈا بھار میرے موڈھیاں دے اوتے آ پیا ہے. حضرت ابوبکر صدیق تو بعد خلافت دا ایڈا وزن تے بھار میرے اوتے سٹ دیتا ہی وے لہذا میں اسے محمد رسول اللہ دے ممبر تے کھلو کے جس ممبر دے اوتے اللہ دے پاک پیغمبر اتلی سیڑھی دے
اتنے کھلوتے وت ایک سیڑھی تلے کر کے ابو بکر صدیق کھلوتا ہے وت اس نالو تلے میں کھلو کے اسے ممبر دے اتنے تانوں بھی آدھا جے میرے اندر بھی کوئی جی کمی کدیں چا ویکھو تو میں تانوں اللہ دی ذات دا واسطہ دے کے پیادا کہ میرا لحاظ کوئی نہ پہ کرائے جو یہ تا عمر فاروق میرے غضب تے غصے تے دی وجہ کولوں مطلب میری حیبت دی وجہ کولوں آکھو جو فاروق اعظم نو کون گل کرے اے نہ پہ کرائے بلکہ میرے اتے احسان کرائے جو سیدھا کر جڑا میری اس ٹیڑا پانو جے کدیں ویکھو تا انچا کرائے یا یہ گل کیتی حضرت فاروق اعظم نے تا پتہ لگا ہے جو کونے کولو ایک عام ادنا جیاں بندہ اٹھی کھلوتا ہے تے اٹھی کیوں آکھن لگا جناب اے فاروق اعظم جی ٹھیک ہے اللہ نے تانوں رتبہ بڑھا دیتا ہے خلافت دی گدی بھی اللہ نے دے دیتی ہے مگر گل سن لو جے تواڈے اندر کدوں کوئی ٹیڑھا پن کدیں مل گیا تا اللہ دی ذات دی قسم ہے اے تلواراں دی دھار دے ذریعے نال تواڈا ٹیڑھا پن وی اساں اللہ دی نصرت دے نال سیدھا کر چھوڑنا ہے اساں انج نہیں ویکھنا جو عمر فاروق ہے اپنے ایمان دی اصلاح کر ایک تے میں کوئی اصلاح کرنی چاہیے اساں انج کائی نہیں ویکھنا تلواراں دی دھار دے ذریعے نال سیدھا کرنا ہے حضرت عمر فاروق ہس پائے تے نال ہسن دے بعد آکھیا الحمدللہ اللہ ساریاں تعریفاں دے لائق تو ہے ایو جے بندے میری خلافت دور دے اندر موجود ہیں جے میں کوئی ایو جیاں کام کراں تا سیدھا کرن دی طاقت رکھ دے ہیں اس عمر فاروق دے اتے تو بک بک کردا ہے ذرا عقل دا علاج کر او عمر فاروق اللہ دے پاک پیغمبر چل دے جا رہی ہیں سجے موڈے دے تلے حضرت ابو بکر صدیق تے کھبے دے تلے حضرت عمر فاروق ہے اللہ دے پاک پیغمبر انج کر کے سینے نال حضرت ابو بکر صدیق نو لیندے آئے انج کر کے کھبے پاسو اپنے ہاں دے نال حضرت عمر فاروق نو لیندے آئے تے انج کر کے اللہ دے پاک پیغمبر فرماندے عمر کہتا دنیا دا معاملہ ہوئے ہا قضا نبا سو یوم القیامہ او ابو بکر صدیقہ او عمر فاروقہ جی میں دنیا دے اتے کٹھے جفیاں پا کے سجے کھبے ٹر دے پائے دن قیامت دے بھی اللہ پاک نے سانو ستریاں نوئیں کٹھے اٹھال کھلاونا ہے آقذا نباسو یوم القیامہ کوئی شاہ پلے بندی بھی ہے کہ کوئی خطبہ دیں دے پائیں بندہ اٹھی کھلوتا ہے حضرت عمر نے فرمایا عمر کا اسمعو و اطیعو میری گل سنو تے گل منو تہاڈا فائدہ اسے دے اندر ہے ایک کونے کولو بندہ اٹھی کھلوندا ہے وعد اللہ نسمع ولا نطیعو اے عمر فاروقہ تیری گل نہ سن دے آئے تے نہ منن دے اتے تیار آئے پہلے اس گل دا جواب دیو کل اگلے دہاڑے جڑا مال غنیمت آیا ہے او دے اندر دو گز کپڑا تسا ہر کہنو دیتا ہے تے جڑا دو گز تسا کپڑا دیتا ہے اس تے نال مکمل لباس کہندا بنیا کوئی نہیں یہ کرتا بندا ہے تا چادر کائی نہیں بندی یہ چادر بناؤ تا کرتا کائی نہیں بندا مگر اج پوری پبلک وے دی پئی ہے کہ تواڈے وجود تے بدن دے اوتے اسے کپڑے دے نال پورا تواڈا جڑا لباس بنیا ہویا ہے تسا کرتا بھی پایا ہوا ہے چادر تے تہ بند بھی اسے دی پائی ہوئی ہے پہلے اس گل دا جواب دے ہوتے پیچھے ایسا گل سن سا ہے ورنہ سا کائی نہیں گل سنی جڑے ویلے اسے بندے گل کی تھی ہے حضرت عمر نے فرمایا قم یا عبداللہ اٹھیو میرا پتر عبداللہ او عبداللہ بن عمر اٹھی میں جواب نہ دیواں تو جواب دے تیرے جواب نال گل چنگی ڈھکنی تے چکڑی ہے تاں جو حضرت عبداللہ بن عمر کونے کول اٹھی کھلوندا ہے او آدا ہے ابا جان دے اوتے اعتراض نہ پے کرو میری گل سن لو دو گز کپڑا ہر کہے نو ملی ہے وہ 2 گز خلیفۃ المسلمین حضرت عمر فاروق نو بھی ملی ہے وہ 2 گز تانوں بھی ملی ہے دوسرے تے تیسرے نو بھی ملی ہے وہ 2 گز میکو
بھی ملی ہے، مگر میرے دل نے آکھیا ہے کہ 2 گز دا تا لباس بنتا کوئی نہیں، پورا لباس تا بنتا کوئی نہیں۔ اس واسطے میرے دل دی خواہش ہوئی ہے تے دل دی تمنا بنی ہے جو میں اپنے اللہ 2 گز بھی ابا جان نو چا دیتا ہے کہ تہاڈا پورا لباس بن ونجے۔ اس واسطے کرتا ہی بن گیا ہے تے چادر ہی بن گئی ہے، وہ لباس پاتا ہوا ہے، لہذا کوئی تنقید نہ کرو۔ جڑ ویلے حضرت عبداللہ بن عمر نے گل کی ہے، حضرت عمر فاروق تا چپ کر کے کھلوتے ہوئے ہیں، کوئی گل نہیں پہ کر دے، انج کوئی نہیں فرمایا تو کون ہوندا ہے گل کرنے والا چپ کر کے بہ جا، نہیں، بلکہ جواب دیتا ہے پہلے۔ جلے حضرت عبداللہ بن عمر نے جواب دیتا ہے، وہ بندہ وقت اٹھی کھلوتا ہے تے وعدہ جناب ہن گل کرو تے اساں سنن واسطے بھی تیار تے منن واسطے بھی تیار۔ کوئی گل سمجھ آئی کہ نہیں؟ اس بندے دا اے سوال کرنے دا مقصد اے نہ ہاں معاذ اللہ، توجہ نال گل سنا ہے، مسئلہ سمجھو کہ حضرت عمر فاروق دے اوتے تنقید کرنا مقصود نہ ہاں، بلکہ مقصد ہے ہاں تاکہ ہر بندہ اس گل دے اوتے مطمئن ہو ونجے کہ فاروق اعظم اس بندے دا نا ہے کہ جیڑا چھڑا 2 گز کپڑا مسلماناں دا جیڑا ہے اس دے اندر بھی ذاتی تصرف نہیں کر سکتا۔ اس واسطے گل کیتی ہے۔ اللہ اللہ کیڑی کیڑی گل کیتی ونجے؟ وہ حضرت فاروق اعظم ہے، صبح دی نماز دا وقت ایک دہاڑا ایو جہاں آیا ہے، نماز دے اتے آ گئے، نماز پڑھاون واسطے صبح دی نماز مصلی امامت دے اتے آ گئے تے آواز تا بڑی روبدار حضرت فاروق اعظم دی، جلے مصلی دے اتے کھلو گئے تے اعلان کیتا اقامت ہون لگی ہے، اعلان کیتا ہے سووا صفوفکم واعتدلوا، او مارکا جلدی کرو، صفاں سدھیاں کر گنو، بالکل برابر کر گنو، سووا صفوفکم واعتدلوا، برابر کر گنو تے سدھیاں کر گنو۔ پتہ کائی نہیں حضرت فاروق اعظم اتھیں اگلی صف دے کول ادھیں محراب دے نال ادھیں ابو لؤلؤ مجوسی او جڑا ہے او حرامی النسل مجوسی جڑا ہے او خنجر زہر آلود کر کے او بھی لکائی بیٹھا ہے تے اگو تھیں ممبر دے کول مسجد دے اندر موجود ہے، لکیا بیٹھا ہے اتھیں بندیاں دے اندر۔ نماز کھڑی ہو گئی ہے، اقامت آکھی گئی ہے، صفاں سدھیاں کیتیاں گئے، حضرت عمر فاروق جیڑا ہے مصلی امامت دے اتے کھلو کے تکبیر تحریمہ آکھی ہے، اللہ اکبر، نماز نو شروع کر دیتا ہے، سورۃ فاتحہ پڑھنی شروع کر دیتی ہے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ مستوئے کھلوتن تلاوت دے اندر جڑے ویلے اس ڈٹھا ہے اس مجوسی نے، اس ایرانی نسل نے جڑے ویلے ڈٹھا ہے کہ فاروق اعظم تو قرآن دی تلاوت دے اندر مست ہو گیا ہے تے پچھلے مارکا بھی قرآن سنن دے اندر مست ہوئے کھلوتے ہیں، لہذا جڑے مقصد واسطے آیا وہ مقصد ان حاصل کر گرنا چاہیے تا کر کے جو کٹھیا خنجر کٹ کے حضرت عمر فاروق دیاں پسلیاں دے تلوں ککھ دے اندر کھونپ دیتا ہے، سجے بھی پھیریا ہے کھبے بھی پھیریا ہے، دوہرے منہ والا خنجر جڑا وہ چاتی ودا انجی جدہ پھیریا ہے حضرت فاروق اعظم ایڈے زخم لگ گئے، پیٹ کٹیج گیا ہے، آنتڑیاں باہر نکل آئے، مسلح دے اتے گر گئے، یا گرن تے پچھو حضرت عبدالرحمن کھلوتے ہیں آپ ایڈے زخمہ دی حالت دے اندر خون دے اندر لت پت ہو گئے، مگر حکم دیتا ہے کہ میری تا خیر ہے تسا پہلے نماز مکمل کرو۔ تو میں کتے ودے نماز مکمل کرو، پہلے نماز پوری کرو۔ جدہ حکم دیتا ہے انہاں نماز شروع کر دیتی ہے، اگاں جڑے مارکا پچھا کھلوتے آن حضرت عمر دی آواز تا بڑی اچھی آواز، جدہ آواز بند ہو گئی ہے پچھو جڑے کھلوتے آن پچھلیاں صفحہ دے اندر انہاں شروع کر دیتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، انہاں کیا شاید حضرت عمر بھول گئے نماز دے اندر، اس وقت وہ پچھا لکمے دیوان لگ گئے، سبحان اللہ تسبیح کرن لگ گئے، مگر انہوں نے کیا پتا کہ 1000 میل مربع زمین دے
اتے تے رقبے دے اتے حکومت تے خلافت کرن والا امیر المؤمنین خلیفۃ المسلمین تے مصلی امامت دے اتے محمد الرسول اللہ دے مصلی دے اتے خون نال لت پت ہو چکا ہے. انہاں نوں تے جو کہ پتہ کائی نہیں. ہن جڑے ویلے اس کر دیتا ہے ہن پیچھے بھی تے آخر اس نکلنا ہی. جڑے ویلے پچھو تے نکلدا ہے تے اس آکھیا ہن جان جو بچاونی ہے. اس واسطے خنجر چلیندا گیا انہیں سجے کھبے. جڑے ویلے انج کیتا ہے 13 بندے ہور بھی کٹ دتے نو سے جو اس خنجر دے نال. کلا حضرت عمر فاروق نہیں 13 بندیاں نو کٹ دیتا ہے جدے وچوں 9 بندے بعد دے اندر وہ بھی شہید ہو گئے 9 مسلمان. تے حضرت فاروق اعظم جدا نماز مکمل کیتی گئی ہے تے حضرت فاروق اعظم نو چاہتا ہے پہلا سوال کیتا ہے مارکا اے تے دسو مینوں شہید کرن والا قتل کرن والا جیڑا ہی او کون ہے؟ کوئی مسلمان ہے کافر ہے یا کون ہے؟ اگو پتہ لگدا ہے جواب ملدا ہے نہیں ہے کوئی مجوسی لگدا ہے. تو اس ویلے حضرت عمر فاروق نے آکھیا چنگا سبحان اللہ فزت و رب الکعبہ رب کعبہ دی قسم ہے پھر میں کامیاب ہو گیا. چونکہ آخری عمر دے اندر لوگاں نے کناں نال سنی آئی کہ حضرت فاروق اعظم روندے بھی بیٹھے ہوندے ہن تے رو رو کے دعا کر رہے ہوندے ہن اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد نبیک. لوگ ویکھ کے گل سن کے حیران ہوندے ہن جو حضرت عمر فاروق کیوں جی دعا کر رہی ہیں. او دعا اللہ سائیں شہادت دی موت دے میں اپنے رستے دے اندر او دعا دن جو محمد رسول اللہ دے شہر دے اندر موت دے میں. مگر جڑے ویلے منظر بنیا ہے اس ویلے جدا اعلان کیتا فضوت و رب الکعبہ لوگاں نو پتہ لگ گیا ہے کہ واقعی دعا حضرت عمر فاروق دی قبول ہو گئی شہادت بھی مل گئی تے محمد الرسول اللہ دے چھڑے شہر دے اندر نہیں بلکہ محمد الرسول اللہ دے مصلی دے اتے شہادت مل دی پئی ہے. جڑے ویلے گھر دے اندر گھن گئے جے دوائی دین دن تا دوائی پیٹ تے آنتڑیاں کولوں باہر نکل ویندی ہے. بالآخر حضرت عمر فرماون لگے یار ہن ایہو جہا منظر بن گیا ہے کہ ہن تے میں نماز بھی پڑھ کوئی نہیں سکدا تے جدا نماز کوئی نہیں پڑھ سکدا لا حظ فی الحیات وقد عجزت عن الصلاۃ. ہن زندگی دا کوئی مزہ تے کوئی چس کوئی نہیں رہی جدا اللہ دی نماز کوئی نہیں پڑھ سکدا. تے تیرا میرا کیا حال ہے نماز دے نیڑے نہیں آندے. اللہ سانو ہدایت دے. حضرت عمر فاروق دے نقش قدم دے اتے چلن والا اللہ پاک بنا اے اسلام دی روح نال پہلا مہینہ محرم الحرام دا شروع ہون والا ہے. یکم محرم الحرام نو حضرت عمر فاروق دی شہادت ہے. تو پہلے بھی میں گل کر چکا کہ اسلام دی تاریخ ایسی ہے کہ سال دی ابتدا بھی شہادت تے قربانیاں نال تے سال دی انتہا بھی قربانیاں تے شہادتاں نال. یکم محرم الحرام نو شہادت حضرت فاروق اعظم دی سال دا آخری مہینہ کیڑا ہے بولو شاباش ذو الحجہ 18 ذو الحجہ نو شہادت حضرت عثمان غنی دی تے 10 ذو الحجہ نو قربانی حضرت اسماعیل علیہ السلام دی ناں دے اتے او سنت نو جگاون واسطے. تو اسلام جڑا ہے ابتدا بھی قربانیاں نال تے انتہا بھی قربانیاں نال. لہذا اپنے اندر جذبہ پیدا کر نہ اے کہ سال دا پہلا مہینہ شروع ہوئے تے نریاں بدعتاں شروع ہو وجن. کوئی یہ سمجھ آئی کہ نہیں؟ یکم محرم الحرام کو بدعتاں دیگاں حلوے پلاؤ زردے سبیلاں لگیاں کھلوتیاں اگے پیچھے مسلمان مومن موحد یتیم مسکین یا طالب علم ڈار پیدی برو گنا تے کہیں کو ٹھڈا پانی پلاون کی تے تیار کہنی. اے محرم میں جناب سبیلاں لئی کھڑا ہے. اے سارا ملاں دا بنایا ہویا پخانڈے کوئی اس دا دین نال تعلق نہیں. اے سبیلاں تے دیگاں تے حلوے تے مانڈے تے بھت اے سب کچھ او پیندا ملاں تے مولوی دے ڈھیڈ چوں نکل کے تیرے ابے تے ڈاڈے تے اوڈے پیراں فقیراں تو پتہ نہیں ہے کیویں بھت منتقل تھی ویندا ہے. 11ویں تے 12ویں تے حلوا پیندا پلیندا ملاں پیا ہے
پیندا پیر پیا ہے تے انہاں دے کول کیویں پہنچ گیا ہے؟ جٹ نوں بھی کچھ عقل کرنا چاہیے ہے، لہذا پکیسو دے گا، چلو پکیسے تو کوئی نہ خاص ہوتا صحیح، ہاں جنہاں دا ہے ارادہ ذرا ہاتھ کھڑا کر کے دسو بھی اساں بالکل نہیں کھاونا، سارے کھندن، جیڑا غیر اللہ دے نام دی چیز کھاسی وہ پکا مرتد تے بے ایمان ہے۔ تے میں کیا تھا بیٹا اللہ دے نام دی نہ کھاؤ، مہربانی کیتی کرو، کوئی توجہ ہی کیتی کرو، اصل مجبوری وجہ ہی ہے کہ میں انتہائی معذرت نال آکساں والد مرحوم بھی 30 تو 35 سال محنت کر کر ہٹ کے تھک گئے، 2013 کو لا کے تے ہن 2024 چلدا پے، میری زندگی دا بھی اینڈ ہے، مگر تساں اسے کلی دے اوتے کھلوتے ہو، اج تک ٹس تو مس نہیں ہوئے۔ ہن گل تاں ہوندی پئی ہے غیر اللہ دے نام دے چیزاں دی، تے تساں دے ہو کہ نا جی کھاون کولو منع نہ کرو، میں کیا تھا بیٹا جو اللہ دے نام دی شے نہ کھاؤ، غیر اللہ دے نام دی چیز تو منع ہے نا، اے سبیلاں تے محرم دے اندر ہے بھت تے حلوے تے دیگاں تے چاول تے پلاؤ، اے غیر اللہ دے نام دے اوتے تے اماماں دے نام دے اوتے نظر و نیازاں جڑا پیا ہے دیندا ہے تے جڑا کریندا پیا ہے تے جڑا کھاندا پیندا پیا ہے، کرن والا بھی مرتد تے کھاون تے پیون والا بھی مرتد ہے۔ اگا کہیں دی مرضی کوئی منے تے بھویں جتھاں مرضی آوے پہاڑاں تے بھویں کدھا ونج کے سر اپنا بندے او دی مرضی ہے، او پھنیجن دے دا کہ جڑے آپ نو مسلمان بھی سڈاوے تے کرے ایو جے کرتوت، اے مسلمان نہیں ہو سکدا، قطن نہیں ہو سکدا، اے مسلماناں نو بدنام کرن دی ایو جی بندہ کوشش او کھرا تھی ون جدا مل جا تے ماوا تیرا تے میرا کون ہے؟ بولو شاباش، اچھا بولو، مل جا تے ماوا تے بدھی چھٹی دا مالک اللہ کون ہے؟ جدا او ہے تے ول غیر دے نا دیاں اے چیزاں کرے کوئی مشرک بے ایمان تے تو کھاویں ول تے او کو مل جا تے ماوا منیا، لہذا مہربانی کرو کچھ اپنے اوتے ہی ترس کرو، کچھ ساڈے اوتے ہی ترس کرو، تے میں ہر دفعہ انہیں اعلان کردا ہونا خبردار مت کہ کوئی یہ سوچے متا کوئی ہے تو کہنا ہی ہو جی ہیں، لیکن جی میں آواز لگ دی پئی ہے جو کھاون تو منع نہ کرو، گند دے کھاون تو منع نہ کرو جنے ہے، یہ مطلب بنیا نا، یہ تا گند ہے جڑا غیر اللہ دے نا دی شے ہے، او تا گند نجاست سور تو ہی زیادہ حرام ہے، تے میں نہیں آکھیا حرمت علیکم المیتہ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ، اللہ دے قرآن نے آکھیا ہے وہ تا سور تے کتے نالو ہی زیادہ حرام ہے غیر اللہ دے نا علی شاہ، تے جے اس تو منع نہ کروں تو اور کیڑی شاہ تو منع کروں، تے جے کوئی بھیجن دی کوشش کی تو بھی طالب علماں واسطے تو میں انہیں پہلے ہی بہت بدنام ہاں، لیکن اللہ دی ذات شاہد ہے کہ دنیا دیاں بدنامیاں کول میں ڈرن والا کوئی نہیں، یہ نہر میرے کول موجود ہے، یہ کہیں بھیجیا انہیں پہلے ہی لوگ یہ جیاں گلاں کردن جناب دیگاں تے حلوے بات جڑے آندن اے نہرج پلٹیندن، چلو خیر انج آکھی رکھے جیڑا بھی کوئی ہو جی گندگی دے بھیجن دی کوشش کرے سی انشاءاللہ اس توحید و سنت دے مرکز نو اتھے ادنا تو ادنا بہمن والے طالب علم نو قاعدہ نورانی پڑھن والا ہی بھاویں طالب علم کیوں نہیں ایو جی گندگی تو بچاونا تے محفوظ رکھنا میرا فرض ہے، کوئی سمجھ آئی کہ نہیں؟ ہون دسو سبیلاں پیسو جی ہاں ٹھیک ہے ٹھیک ہے، سمجھو مسئلہ سمجھو، تے سارے احباب میں دعا کرے سا انہاں بزرگاں واسطے خصوصی دعا کرو اللہ پاک انہاں کو سمجھ کے عمل دی توفیق دے انہاں کو تے اساں ساریاں کو تے انہاں واسطے خصوصی دعا کرے سو۔ مسئلہ یہ ہے دیکھو چور جو چوری کریں دے ہاں وہ چوری کرتے چوری دا مال وہ پچا ویندے کھا ویندے